خوش الحال حضرت علامہ مولانا محمد ارشد صاحب قادری رضوی، وہ جلوہ فروز ہوتے ہیں، آپ ان کی آمد سے پہلے ان کے شایان نشانہ لگائے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، فیضان محسیہ آل پاکستان، فیضان محسیہ آل پاکستان، فیضان رضا، الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وبناته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين آمنت بالله صدق الله مولانا العظيم ربي اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بابا دي بلند درود شریف پڑھو الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله دیانت داری نال ایک مرتبہ بابا دے بلند پڑھو نا تاکہ محبت پیدا ہو جائے الصلاة والسلام وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين
انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام، مشائخ اہل سنت، کریم آقا دے نال پیار رکھن والی، عقیدت رکھنے والی سنی غیور مسلمان بھائیو، عرصِ محدث اعظم پاکستان بحمدہ تعالی پورے جوبن تے انتہائی شان و شوکت دے نال اس دیاں نشستاں جاری اور ساری دی رات تو لے کے ہن تک اور رات گئے تک آپ حضرات نے علماء کرام دے بیانات دا سلسلہ آپ حضرات نے علماء کو سماعت کرنا ہے. میں بھی اللہ سونے دی توفیق دے نال انشاءاللہ اپنی وقت وچ رہندیا سرکاری کائنات صلی اللہ علیہ وسلم دی شان دے بارے جو عرض کراں، اللہ تعالیٰ مینو حق کہن دی توفیق عطا فرمائے، مینو اور آپ حضرات نو سن سنا کے سب نو عمل دی توفیق عطا فرمائے. گرامی قدر حضرات، ساڈا اہل سنت و جماعت دا یہ عقیدہ ہے کہ جتنے نبی اللہ تعالیٰ نے اس کائنات وچ بھیجے نے سارے نبی شان والے، مرتبے والے، مقام والے، انہاں چوں ماد اللہ جھوٹا نبی کوئی نہیں، سارے حق لے کے آئے اور سچ لے کے آئے. پھر جملہ سن لو، میں اگر آپ حضرات کے کل کوئی جواب مانگا، اگرچہ آپ حضرات افضل اعلیٰ بیٹھے ہو، بولو گے میری گل دی تائید ہو جائے گی. سارے نبی افضل لے تے سارے نبی بولو نا اعلیٰ لے. ساڈا نبی او نبی ہے جڑا سارے نبیاں دا سردار بن کے آیا ہے. اسی کسے نبی دی توہین نہیں کردے، نبی تے نبی رہ گیا. سنیاں دے منن دے وارے وارے جائیے، ایتے پیر فقیر تو لے کے کریم آقا تک، میرے امام آدم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ نے فرماندے نے، میں لیٹیا ہواں کوئی ماں دا لال ثابت نہیں کر سکدا کہ امام آدم کروٹ لئی ہوئے تے کانڈ ماں وال ہو گئی ہوئے. جیڑا میرا امام ماں وال کانڈ نہیں کردا، اور رسول اللہ دا ادب کتنا کردا ہوئے گا. اور بیٹھے تسی دور ہو، جنہ تبصرے کردے نا انہاں واسطے حق کے پیچھے بیٹھو. ایویں دو دو چار چار فٹ میرے نیڑے نیڑے ہو نا، گل کریے ذرا. جنہاں نوں تکلیف ہے او اگے دا ہونا. نعرہ تکبیر، بس بیجو بڑی میرے، نعرہ رسالت، دیانت داری نہ لارا مارو، نعرہ رسالت، حضور محدث اعظم پاکستان، کریم آقا دا کلمہ پڑھنے والے. تو جو اسی کسے دے گستاخ نہیں، کسے دے بے ادب نہیں، ماں باپ تو لے کے پیر فقیر تو لے کے کریم آقا تک سنی ہی نیاز مندی. تواڈے منن دے وارے وارے جائیے، میں ویسے تواڈی قدر کرنا. او سنیاں نے بھی انہاں نے بھی منیا ہے، جنہاں لوگاں نے بالکل کپڑے لا دیتے، نالیاں تے بہ گئے اور آکھیا جی یہ بڑی پہنچی سرکار ہے، انہاں نوں کچھ نہ آکھیا جی. اسا انہاں نے بھی مان لیا ہے جن نے توکو نال زیادہ کپڑے پا لے، مثلا پانچ کمیزاں، پانچ تے واسکٹاں، پانچ تسبیحاں، پانچ مدریاں، اسا انہاں نے بھی مان لیا ہے. سانو کوئی آکھے بے ادب اے گستاخ اے، لیکن یاد رکھو سنیاں مانے تے لیا ہے،
لیکن جڑا بخیل بیٹھا چپ رہے دیوانہ محدث آدم دا چپ نہیں رہے گا اسا اکھا میٹ کے ساریا نو نہیں منیا اسا منیا تے فیصلہ باد دے محدث آدم نو منیا ہے اسا منیا تے لاہور دے داتا علی حجویری نو منیا ہے اسا منیا تے پاک پتن دے فرید الدین نو منیا ہے لوگو دورو نیڑو چل کے میرے دادا مرشد اور سے پاک دے آنے والے ہو اسا انہاں نو منیا ہے جنہاں دا چہرہ ویکھدے محمد دا مدینہ یاد آ جاندا اے فرق جے منن دا لیکن اسی کسی دے گستاخ او بولو تے صحیح کتھو قوم آوے بولن والی اے تھوڑا جا لنگ لینڈیو ویڑا تسی ہونے بولو گے اسی انہاں نے بھی منے ہے لیکن یاد رکھ لو اسی گستاخ نہیں ہے پھر جملہ سن لو سنی گناہگار تھی ہو سکتا ہے گناہگار تھی ہو سکتا ہے گستاخ تے بے ادب نہیں ہو سکتا لوگو سرکار کائنات تے سرکار رہ گئی اسی سرکار دی آل نو بھی منے ہے اصحاب نو بھی منے ہے اولیاء کرام نو بھی منے ہے جیڑا جیڑا اینا دے نال لگ گیا او بھی افضل تے آلہ ہو گیا لیکن افضل تے آلہ ہون واسطے اے دلیل تے پیمان ہے او دا چہرہ ویکھ لو او دا چہرہ شریعت دے مصطفیٰ دے خلاف تے نہیں اے تارک قرآن تارک شریعت تارک صلات تے نہیں جیڑا تارک قرآن ہوئے تارک شریعت ہوئے اور سوم و صلات دا پابند نہ ہوئے میں اپنے شیخ کامل دے آستانے تے اے بات علل اعلان کرنا چاہنا شریعت دیاں تجیاں اڑان والا ساڈا پیر نہیں ہو سکدا خلاف قرآن چلن والا ساڈا پیر نہیں ہو سکدا ساڈا پیر اوہی جدا سینہ علم مصطفیٰ دے دین نال منور نظر آ رہا ہے دین مصطفیٰ نال منور ہے جدی نگاہ وچ اللہ کمال رکھے ہے اچیا کو سبحان اللہ نہیں اجے مینوں چس نہیں آئی کھل کے آکو سبحان اللہ میں پہلے چو اجازت دے دیتی میں اپنے سائیاں دے قدماں نو قدم بوسی کر کے معافی مانگ لاں گا ایڈی دوروں پروڑا چل کے آیا ایڈا بندہ چپ کر کے اگے بہ جائے لیکن گو لوگو اے بولنا چلنا ساڈا طریقہ ہے سنیاں دے خطیباں نو حوصلہ ہو جاندا ہے اسی گستاخ نہیں آ کوئی گستاخی اہل بیت دی کر رہی ہے کوئی گستاخی اصحاب رسول دی کر رہی ہے کوئی گستاخی اولیاء کرام دی کر رہی ہے اینا گستاخہ نے گستاخہ دی کنڈی کھولی تے مردا قادیانی پیدا ہویا اینا گستاخہ نے گستاخیاں کر کے تے کنڈیاں کھولیاں لوگو پرویزی تے چکرال بھی پیدا ہوئے میرے کریم آقا دا کلمہ پڑھنے والیو اہل سنت کول بیٹھن والا نہ پرویزی بنی ہے نہ چکرال بھی بنی ہے نہ احراریاں بنی ہے نہ مدودیاں بنی ہے نہ قادیاں والا بنی ہے نہ آمدی بنی ہے نہ لاہوری بنی ہے نہ مردائی بنی ہے ایتھے تے جیڑا بھی آیا نا او کوئی پیر صبح شاہ چکوال والا بڑھیا ہے لوگوں کوئی حضرت شیخ الحدیث مولانا فیض احمد صاحب بہاولپور والے شانہ لے گئے کوئی شیخ القرآن بڑھیا کوئی شیخ الحدیث بڑھیا جدے جدے تے میرے محدث ابن آدم دی نگاہ پہ گئی خدا دی قسم عام بندہ ریا انہی محبت مصطفیٰ کرنے والی اچھو پیدا ہو گیا یہ نگاہ محدث آدم دی اے ہے تے ہولی نہ بولنا جی نگاہ محدث آدم دی اے ہے تے امام آدم دی نگاہ کیسی ہوئے تے جی امام آدم دی نگاہ اے ہے رسول پاک دی نگاہ دا کی عالم ہوئے گا اسی شانہ بیان کریے نا اے شانہ بندے ہو بڑے بٹ والے لگ دے رہے جنہ آج تک ساڑی تائید نہیں کی تھی سبحان اللہ کہہ کے بھی ماشاءاللہ کہہ کے بھی اسی آتی ہے سرکار اسی ایتھے بیٹھے ہیں سرکار گنبد خضراج نہیں سرکار گنبد خضراج ہی نہیں لیٹے گنبد خضراج نے ویندے عاشقاں دے سینے تے نے لیکن اگے جڑا سبحان اللہ کہہ رہی ہے یہ میری تائید کر رہے ہیں تے جڑا چپ کر کے بیٹھا ہے پتہ نہیں ہوتا عقیدہ گول مول ہے حضور محدث آدم پاکستان فرماندے سن فقیر رہتا گول باغ میں ہے لیکن عقیدہ کچھ ہی بولو عقیدہ گول مول نہیں ہے اجڑے نمی نمی بندے آ جان دیو نا اے اینا دا عقیدہ تھوڑا جا درست کرنے والا ہے حضرات ایک بات اتفاق ہو گیا سنی گستاخ ہو سکدا اچھی بولو گستاخ ہو سکدا بے ادب ہو سکدا اور دوجی گل بھی ایسی اتفاق کر لئیے نبی آن کے نہیں بندا نبی بن کے آن
بولو نبی آن کے نہیں بنتا، نبی بن کے آتا ہے۔ مت آخو جی نبی یونیورسٹی داخل کرا دیتا ہے تے اے پڑھ کے آئے ڈگریاں حاصل کر کے آئے پھر نبی بنے گا، کسے مدرسے پا دیو اے نبی بن جائے گا، یا پھر اللہ تعالی نبی بنانا چاہے اللہ نبی بنا دا نا، ایتھے نہیں نبی بنتا۔ نبی کالج میں جا کے نبی نہیں بنتا، سکول میں جا کے نہیں نبی بنتا، یونیورسٹی میں جا کے نبی نہیں بنتا۔ فیصل آباد والو نبی آن کے نہیں بنتا، نبی بن کے تشریف لیا۔ اتنے میں دلیل پیش کراں گا۔ اما جی آمینہ میرے آقا دی پاگاں والی ماں تے نصیباں والی ماں سیدہ آمینہ رضی اللہ تعالی عنہا کہندی ہے جدوں سونا پیدا ہویا نا سار سونے نے سر سجدے وچ رکھ لیا سی۔ بولو سارے تے سیدہ آمینہ کہندی ہے مینوں تجسس پیدا ہویا سرکار دے ہونٹ پیل دے نبی پاک دے ہونٹا تے حرکت۔ سیدہ آمینہ کہندیاں نے بچے بڑے بڑے پیدا ہوندے ویکھی لیکن اج تک سجدے کردا تے سونا آیا تے دعاواں کردا آیا۔ سیدہ پاک دا جملہ بڑا پیارا ہے، میرا ویدان اے کہندا ہے سیدہ کہندیاں ہون گیاں قد تے بچیاں والا نظر آ رہیا پر کم سارے نبیاں والے نظر آ رہے نے۔ قد بچیاں والا کم نبیاں والے، آقا نہاتے دھوتے تیار ہو کے آئے، سرکار کائنات نے کنگھی کیتی ہوئی، آقا نوں ماضا کے ڈورے لگی ہوئے، ناڑو کٹیا ہوئے، سونا پوری تیاری دے نال سیدہ آمینہ دی گود وچ آیا، کائنات تے بہاراں لگ گئیاں۔ لوگو آن کے نبی نہیں بنیا، رب نبی بنا کے توریا۔ اچھا ہوں میں دلیل قرآن تو لواں گا۔ عالم ارواح، عالم ارواح وچ اللہ سارے نبیوں نو اکٹھا کیتا، سارے نبیوں نو اکٹھا کیتا۔ قرآن پاک پڑھنا جدا بندہ ایمان والا نا یقیناً تسی محبت والے بیٹھے ہو، ایمان اور تازہ ہو جاندا ہے۔ عالم ارواح وچ اللہ نے نبیوں دا اکٹھ کر کے دا قرآن کریم وچ اس دا ذکر فرمایا ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا، اللہ فرماندا وا اذ اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمت ثم جاءکم رسول۔ خالق کائنات نے عالم ارواح دے اندر سارے نبیاں نو کٹ کر کے ساریاں نو بلا کے فرمایا، اے نبیو تانوں حکمتاں بھی عطا کراں گا، تانوں شاناں بھی عطا کراں گا، تانوں کمالات بھی عطا کراں گا، تانوں معجزات بھی۔ لیاؤ صاحب زادہ صاحب کیا بات ہے، اے بچیاں نو بھی پیسے دے کے بھیجنا اے بھی کم ٹھیک نہیں، ہن مینوں اس پاسے نہ جان دیو، کسے محبت والے محبت کیتی ہے نا۔ چلو تو جو فرمانا درا میرے کریم آقا دا کلمہ پڑھنے والےو، اے نبیو تانوں میں کتاباں بھی عطا کرا۔ اجے نبیاں نو اللہ تعالی وجود نہیں عطا فرمایا، فرمایا وا اذ اخذ اللہ میثاق النبیین۔ اجے جناب آدم علیہ السلام دا وجود نہیں بنیا، اللہ عالمی اروا وچ نبی کہہ کے پکاردا پیا، ثابت ہویا اے نبی دنیا تے آن کے نبی نہیں بندا، بلکہ عالمی اروا وچ اللہ تعالی انہاں نبی آکھیا ہے، اے نبیو میرے نال وعدہ کرو تانوں میں حکمت عطا کراں گا، شان عطا کراں گا۔ یا اللہ کیڑا وعدہ لینا چاہندا ہے؟ فرمایا میرے نال وعدہ کرو، ثم جا اتم رسول، تواڈے وچ میری عظمت والا نبی آ جائے، تواڈے وچ میری عظمت والا رسول آ جائے، تواڈی نبوت دا ڈنکا بجدا ہوے گا، تواڈا کلمہ زمانہ پڑدا ہوے گا، تواڈا زمانہ ختم تے کلمہ میرے یار دا شروع ہو جائے گا۔ تسی میرے حبیب دا کلمہ پڑھنا، میرے آقا کریم دا کلمہ پڑھنے والے ہو، ایتھے مولوی مولوی نو منن واسطے تیار نہیں، پیر پیر نو منن واسطے تیار نہیں، نعت خان نعت خان نو منن واسطے تیار نہیں، چوہدری چوہدری نو منن واسطے تیار نہیں۔ اللہ نبیاں وچ اکٹھ کر کے، سارے نبیاں دا اکٹھ کر کے، ساریاں وچ اپنا ذکر نہیں چھیڑیا، ساریاں وچ اپنے حبیب دا ذکر چھیڑیا، خدا خود میرے
مجلس کو تے اندر لا مکان خسرو محمد شمع محفل بو تے شب جائے من بولم کسے نبی نے انکار نہیں کیتا یا اللہ سانو بلا کے اپنا ذکر چھیڑانا میرا ویدان نے کہندا ہے سارے انو اللہ پاک نے بلا کے حسنین دے نانے دا ذکر چھیڑیا اے دا مطلب ہے جدو سرکار دا ذکر رب نے چھیڑیا نبیاں نو وجہ دا گیا ہوے گا ایویں پیار نال تھوڑی جی اونچی کہہ دیو سبحان اللہ قادریو رضویو ہے تسی پیور خالص ہو پر آواز بھی خالص ہونی چاہی دی آکو سبحان اللہ اے نبیو تواڈے وچ میری عظمت والا رسول آئے گا بریلی چو آواز آئی ساریاں نو نبی آکھیا قاری کلیم اللہ صاحب ٹائم دے بالا ویکھیا جی میرے بال ویکھو نا ذرا بریلی دا تاجدار بولیا آ بولے کہن لگے خلقی سے اولی یا اولیا سے رو سوئے خلقی سے سوئے سب رسولوں سے آلہ ہے نبی سب رسولوں سے کیا بات ہے یار میرے شیخ دی بارگاہ چ آن کے نالے اپنا سینہ منور کرو اس امام دا ذکر اسی خدا کلام پہ پڑھنے آ جڑا امام الکلام تے کلام الامام رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ایک واری گج وج کے پڑھیا جے انی اسماء و صلات اہل محبت وارقوم آقا کریم نے فرمایا جدو میرا غلام کائنات کسی خطے تے بہ کے مینوں یاد کردا ہے میں اپنے غلاماں دیاں آوازاں سن لینا وا تے اسی کی آنے آ سب رسولوں سے آلہ اچھی بول نالے دائیں بائیں چہرہ ویکھو نا بل رات وی تسا کڈیے نیندر آس نالے بندہ جن مزہ بہتا ہوندا ہے نا اودوں نیندر بھی آ جاندی ہے مزہ بہتا ہے نا نیندر بھی آؤں گی لیکن ایک بار کڑکو مزہ لو سرور لو یقین کرو او دا کلام جڑا زبان تو نات پڑھدا سی نظر دے سامنے حبیب مصطفیٰ دا دیدار ہو جاندا سی اج اینا نات خانہ تو بے وارے وارے جائیے اینا نات خانہ نے مسلک اہل سنت و جماعت انگلیاں اٹھانیاں اینا دیرا ہموار کر دیتی اے جالی پیرہ نے اہل سنت و جماعت وال انگلیاں اٹھان دیرا ہموار کر دیتی لوگوں میں پیغام دینا چاہنا اپنی شیخ کے کامل دے آستانے تے اور تحریک اہل سنت دے پریڈ فارم تو پیغام دینا چاہنا چھیڑا چھیڑا آستانے نہ وابستہ رہے گا پاوے سمندری ہوئے پاوے گجرا آوے پاوے لاہور کا جامعہ نظامیہ آوے کائنات کسے خطے تے چلا جا تینوں میرے شیخ الحدیث دا فضان ہر پاسے نظر آئے گا جیڑا جیڑا انہاں نال لگدا گیا گمراہ کدی نہیں ہوے گا او للکار پا کے آکے گا سب رسولوں سے آلہ بولیا جی سب رسولوں سے آ